زمیں کھا گئی آسماں کیسے کیسے۔ نہ اوہ زمانہ رہیا، نہ اوہ روایات رہیاں، نہ اوہ بندے رہے۔ ساڈے نال زمین ہوندی ہوندی سی، اللہ تعالیٰ جنت نصیب کرے نیں چوہدری میاں صاحب، چوہدری میاں صاحب دی۔ اوہ والد صاحب کول چاچا جی عطا محمد زمینداری کردے سن تے چنگی جوک دانداں دی چنگی اچھی رکھی سی۔ اوہ میاں صاحب وی داند لایا اک دن منڈی توں جا کے، تے لاکھا داند، لاکھا۔ اوہ جناب والا گھنگرو بنھ لئے داندے نوں تے کدے کدھرے تے کدے کدھرے تے جناب والا۔ اوہ بزرگاں آکھیا، وے میخاں، داند تے چلو چنگا تیرا وا، سن کار چائی آئی واہوا دیہاڑیاں دا، تے ایہدے نال کوئی ایر ٹھیک نہیں، ایر ٹھیک نہیں داندے دے نظر آؤندے۔ اوہ آکھیا، ممبرا، ایہہ اپنا تام دا تینوں کی پتہ اے؟ ایہہ بڑا چنگا تگڑا، تگڑا، تگڑا داند اے۔ اوہ گدال سی، پربت زمین سی تے جس ویلے جتا تے داند گوڈا لا کے گدالے بہہ گیا پانی اچ۔ مجھاں تے بہہ جاندے نیں، داند وی کدے سینئر شینہہ داند جیہڑے ہوندے نیں، اوہ تے نہیں بہندے۔ ہاں، تے میاں صاحب فیر اک علاج کڈھیا سی اوہدے بہنے دا۔ اوہناں لتاں دا پچھلا پاسے نہیں ہوندا نا، اوتھے پھٹی بنھ چھڑی، پھٹی، ایہہ دوواں لتاں اگلیاں تے۔ اوہ پھٹی بجھ جائے تے لتاں فیر دوہریاں نہیں سن ہو سکدیاں۔ تسی وی اس طرح کرو، وا خان صاحب دیاں لتاں سدھیاں کر کے نا، تے تھلے کوئی پھٹی نوں پلستر لواؤ۔ انج نہ ہووے بھئی، مت فیر گوڈا لا جائے۔ ہاں، ہن گوڈا نہیں لانا تے فیر اسی وی تہاڈے نال آں جنے آؤ۔